اس نے حضرت زلیخا دے متعلق وہ جملے لکھے جڑے انہوں نہیں لکھنے چاہیے سے. باقی تقریباً مفسرین تفسیر جلالین ہوئے ساوی بیزاوی تمام مفسرین تقریباً حضرت زلیخا دی عظمت دے قائل نے. انہاں نال یوسف علیہ السلام اللہ دی رضا نال نکاح فرمایا ہے. ایک نبی دے نکاح چاہیے کوئی جملہ زبان تے ایسا نہیں آنا چاہیے جڑا اس خاتون دی توہین واسطے نکلے. ازواج رسول امت دیاں ماواں ہوندیاں تے رسول اللہ دیاں بیویاں ساڑیاں روحانی ماواں نے. وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُ حضرت زلیخا دے بارے زبان تے جملہ کوئی ایویں تاریخ پڑھ کے نہیں آنا چاہیے. مولوی مدودی پتہ نہیں کی پڑھے ہے ایویں کیا اللہ کے بڑے بڑے مفسرین انہاں دی عظمت اور مرتبے دے قائل نہیں. جدو بندے تحقیق دے میدان نے اپنی عقل دے کوڑے دوڑان دیں پھر بڑے پیڑے گر دیں. جدو اکابر بزرگان دی لین تے چلے رہن پھر بچے رہ دیں. تفسیرہ چاندہ ہے کہ حالت یہ ہو گئی اکھاں دی بنائی چلے گئی. حضرت زلیخا دی کمزوری ہے, شہر تو دور ایک جھونپڑی ہے, چھوٹا جا مکان ہے جتھے وقت گزردا ہے. ایک پتل دا خدا جھوٹا بہت رکھے آیا ہے, بہت پتل دا خدا. کدی کدی تھک کے جی اگے سجدے چ پہ جاندیاں سجدہ کر دیندیاں کپڑا لا کے. ایک دن غصے چاہ کے چک کے ماریا اس نے اپنی جھونپڑی تو باہر. کی ہو گیا اتنا عرصہ گزر گیا ہے تینوں پوچھ دیاں کوئی ٹھو نہیں کسے پاسے لگی. تے کیا کہ اج میں دعا کرنی ہاں مولا جڑا یعقوب نبی دا خدا ہے یوسف نبی دا خدا ہے مولا میں تیرے تے ایمان لے کے آنی ہاں. اے میری پریشان حال بن جا مولا, میں تیری رحمت دی طرف توجہ کرنی ہاں. اے حالت ہے محلات تو چونپڑی اج پہنچ گئی ہیں, اے کفیت ہے. تفسیرہ اور کتاباں دزدیاں یوسف علیہ السلام فاصلے تے سن. آواز قدرت آئی کہ سواری نہیں اس چونپڑی وال ماڈل ہے. آج میری رحمت نو پکاریا دیر نہ کر پہنچ جا. آج میری رحمت نو اس نے پکاریا ہے. فارن یوسف علیہ السلام دا گزر رخ موڑ دیتا گیا. آواز سن کے اترے سواری تو تے ویکھیا تے فرمایا سپاہیاں نے اس خاتون نو محلے چ لے کے جاؤ. پوچھیا کون ہے؟ انہاں دسیا جی یہ زلیخا ہے. وہ خاتون ہے. اچھا یہ حالت بن گئی ہے. میں زلیخا تیرے بڑے احسانات نے. عزیز مصر میں نو خریدیا, عزیز مصر ادھوں فوت ہو چکیا خریدیا, خرید کے میں نو اپنے محلے چ لے آ کے رکھیا. دس تیری کوئی آرزو؟ تین میریاں خواہشاں. پہلی خواہش ہے اکھاں دی بینائی لوٹ آئے. ہاتھ چکے اللہ دی بارگاہ چ اکھاں دی بینائی واپس آ گئی ہے. دوجی میری خواہش ہے میرا حسن واپس آ جائے. اے بھی دعا کرنی. تیجی خواہش میری اے ہے کہ ان تسی میرے نال نکاح فرما لو. نگاہاں جھک گئیاں, خاموش ہو گئے, وحی دا نزول ہو گیا. دیر کیوں پہ کر دے ہو؟ انہوں بینائی بھی ایسے لیے عطا کیتی ہے, حسن بھی ایسے لیے عطا کیتا ہے. نکاح کرو اے دے نال. نکاح ہو گیا. ہن حضرت زلیخا دی محبت مالک دے نال ہو گئی ہے. ہن مصلا ہوندا تے راتی بھی رب دے ہجر وچ روندیاں, دنے بھی اللہ اللہ کردیاں وقت گزار دیاں کہ مالک وال توجہ ہو گئی, اللہ دی یاد وال دھیان ہو گیا ہے. ادھر قحط دا زمانہ ہے, دور دور تک خبر پھیلی ہے کہ عزیز مصر حضرت یوسف علیہ السلام کل جیڑا بندہ بھی آندا ہے اس نو نواز کے پھے دن شام تو ہی قافلہ چلے آؤ مال لین واسطے, غلہ لین واسطے. مصر دے اندر آئے, جتنے پیسے انہاں دے کول سن قیمتی دی صورت اندر انہاں تو زیادہ انہاں نو گندم دیتی گئی, غلہ دے کے انہاں نو بھیجیا گیا. جس وقت لوگ واپس گئے مصر تو واپس چل دے کنان دے قریب چو گزرے. کنان او علاقہ ہے جڑا یعقوب علیہ السلام دا علاقہ ہے, یوسف علیہ السلام دا بائی علاقہ, باپ دا علاقہ آپ دے. جدو یہ تو گزرے او جڑے قافلے والے سن حضرت یعقوب علیہ السلام نو جان دے سن. انہاں کہا یار گزر دیاں ایتھے اللہ دا نبی رہندا یعقوب علیہ السلام, آؤ انہاں دی زیارت کر لئیے. سارے آپ دے کل زیارت واسطے آئے. فرمایا کدھروں آ رہے ہو؟ اکھاں دی بینائی ہجر یوسف دے اندر چلے گئی ہے. رات بھی روندیاں گزر دی ہے, دل بھی روندیاں گزر دن. اکھاں دی بینائی چلے گئی ہے, زائل ہو چکی ہے. آ کے جدوں بیٹھے ہو کہنے لگے جی مصر تو آئے ہاں. مصر دا جڑا اس وقت دا والی ہے عزیز مصر بڑے حسن و جمال دا پہ کرے. اے یعقوب نبی توانوں کی دسی او دیاں زلفاں دا ذکر, او دی پاک داڑھی دا ذکر کیویں بیان کر دئیے, او دا اخلاق و کردار, او دا بولنا, او دے گفتگو کرنے دا
انداز کیویں بیان کر دئیے او جدوں گلاں کردا ہے موتی چھڑدے نے اس نے سانو زیادہ گلاں دے کے ٹوریا ہے اوتھے اپنے بیگانے دا امتیاز نہیں دکھ دکھیا جاندا ہے جدوں اٹھ کے چلے گئے یعقوب علیہ السلام نے فرمایا جڑے اوصاف دسے نے اے کسی عام بندے دے نہیں لگدے اللہ دے نبی دے لگدے نے یہ اوصاف تھا ایک نبی دے اوصاف نے ایک وقت گزریا قحط دا زمانہ سی یوسف علیہ السلام دے بھائی ایک دن یعقوب علیہ السلام دے کول آ کے بیٹھ گئے 10 آ کے بیٹھ گئے کہنے لگے ابا جی تسی نبی ہو اللہ دے نبی ہو اے یعقوب علیہ السلام کچھ کرو دعا کرو قحط پہ آیا ہے کھان والی ڈائری لکھی کتھوں آئے ہو تہاڈا نام کی ہے 10 دا نام لکھیا ہے 10 دی ولدیت لکھی ہے کنان اوپر لے کے اے ڈائری جدوں یوسف علیہ السلام دے سامنے گئی کہ کچھ 10 بندے جڑے کنان تو آئے نے وہ کہندے سارے کہندیاں سی ابن یعقوب جدوں 10 دی لسٹ سامنے آئی 10 بھائیاں دے نام پڑھی پر شمون دا نام لکھی آیا ہے کہ سارے ابن یعقوب نے اکھاں پر آئیاں اکھاں اندر آنسو جاری ہو گئے فرمایا دیر نہ کرو انہاں نو میرے دربار اندر پیش کرو اعلیٰ لباس پہنایا جائے انہاں دا خوب استقبال کیتا جائے جدوں انہاں نو دربار وال لے آندا جا رہے یوسف علیہ السلام کھڑکی دے وچوں چھپ کے منظر دیکھ رہے ہیں اکھاں اندر آنسو جاری نے کہ میرے باپ دا خون اج میرے دربار اندر پیش ہون لگیا ہے ایک کون نے جنہ ماری ایک کون نے جنہ اندر تھپڑ مارن والے موجود نے کسیٹن والے کھو اندر سٹن والے چھریاں نکال کے حملہ کرن والے موجود نے لیکن اللہ نے نبی نو کتنا صبر عطا کیتا ہے اے نہیں کیا کہ آ جان انہاں نو میں وچھا دیاں گا جیل اندر بند کر دیاں گا فرمایا دیر نہ کرو انہاں نو میرے دربار اندر لے کے آؤ نالے اکھاں اندر آنسو بھی جاری نے یوسف علیہ السلام دے دربار اندر بھائیاں نو پیش کیتا گیا قدر یوسف دا معلوم ہو یا قدر یوسف دا معلوم ہو یا اتے بھائیاں مصر گیا نو قدر یوسف دا معلوم ہو یا اتے بھائیاں مصر گیا نو قدر پھلاندا گرج کی جانے اتے مردے کھاون والی قدر پھلاندا بلبل جانے اتے صاف دماغاں والی قدر نبی دا ایک ہی جان منکر لوگ کمینے قدر نبی دا جانن والے سوگے وچ مدینے زندہ باد زندہ باد قدر پانی دا مچھلی جانے او یا جانے مرغا بھی قدر نبی دا معلوم ہو سی اتے قبراں وچ گیانو اے دسے دربار اندر آئے یوسف علیہ السلام تخت پر موجود نے واہ مالا تیریاں بے نیازیاں مارن والے غلام بن کے سامنے کھڑے خیرات لین واسطے آئے نے تے جنوں مارنا چاہندے سن اج تخت دے اوپر جلوہ فروز ہے اے اللہ دا نظام ہے رب دی تقسیم ہے اپنی مرضی نہ چلایا کر اللہ دی رضا تے راضی رہیا کر مالک دی تقسیم تے راضی رہنا چاہیے ہے یوسف علیہ السلام نے پوچھیا کون ہو کہندے اسی ابن یعقوب وہ اللہ دا نبی ہے تے اوندا باپ اسحاق ہے وہ بھی نبی ہے اوندا باپ ابراہیم ہے وہ بھی اللہ دے نبی نے ایک کس نو پہ دسدے نے جڑا خود ابن یعقوب ہے جدیاں رگاں دے اندر خود ابن یعقوب دا خون ہے صرف ابن
یعقوب ہی نہیں، یعقوب دی نبوت دا وارث ہے جڑا خود نبی بھی ہے، علم و حکمت دے نال اللہ نے نوازیا ہے۔ فرمایا کچھ اپنے باپ دے حالات سناؤ، تسی کنے بھائی ہو؟ اسی 12 بھائیاں، ایک بھائی مر گیا ہے، ایک بھائی مر گیا 10 تھیاں۔ فرمایا 11واں کتے ہے؟ او 12ویں مرن والے دا سکا بھائی ہے، او باپ دی آغوش دی اندر لپٹیا رہندا ہے، باپ اس نو اپنے تو جدا نہیں کردا۔ او بنیامین سی جڑا یوسف علیہ السلام دا ماں والوں سکا بھائی سی، اکھاں بھریاں ہون گیاں پر اپنے ضبط تے کنٹرول کیتا ہے، گفتگو پہ کر دین۔ فرمایا انج کرو، انہاں نو غلہ بھی دیو، ایک ایک سواری بھی دیو، انہاں نو غلہ بھی دیو، انہاں نو جان دیو، لیکن ایک گل سن لو کہ نانیوں، اگلی باری جدوں آنا ہے اس بنیامین نو نال لے کے آنا ہے، او دے تو بغیر نہ آنا، مصر دا رخ نہ کرنا، غلہ تاں ہی دیاں گا اگر وہ بنیامین نہ لائے گا۔ اے میں تانوں چیک کرنا چاہنا کیا تسی اپنی گل اندر سچے بھی ہو یا نہیں، کیا واقعی تسی جڑی گفتگو میرے نال کیتی ہے او سچی بھی ہے یا نہیں۔ بنیامین نو لے کے آنا ہے، اور نہ کیا جی انج کرو شمون نو اپنے کول ہی رکھ لو، اگر تو شمون نو اپنے کول ہی رکھ لو، اگر توانوں شک ہے کہ اسی آواں گے نہیں، شمون نو اپنے کول ہی رکھ لو۔ شمون ایک بھائی نو یوسف علیہ السلام نے مصر اندر ہی روک لیا، ادھر انہاں نوواں نو غلہ دے کے مصر تو کنان وال روانہ کر دیتا۔ ان 9 دے 9 سفر کر کے جدو کنان پہنچے، یعقوب علیہ السلام نو آ کے دسن لگے ابا جی جو کچھ تسی دسیا سی او تے نالوں ود کے اسی مصر اندر دے کے آیا، حسن دی گل کریے تا کمال ہے، زلفاں دی گل کریے تا زلفاں یا لالے، ابا جی او دیاں تیلیاں یا لالے، انج لگدا ہے کہ او دا دادا ابراہیم نال کوئی تعلق ہے، حضرت اسحاق نال کوئی واسطہ ہے، او نبیاں نو جاندا ہے، او دی نسبت نبیاں نال ہے، او لگدا ہے کوئی نبیاں دے متعلق جاندا ہے۔ ابا جی او دے کول جا کے تسکین ملی ہے، شمون نو نے کول رکھ لیا ہے، یہ اسی وعدہ کر کے آئے ہیں کہ بنیامین نو لے کے جاواں گے۔ یعقوب علیہ السلام نے جفی پائی حضرت بنیامین نو، فرمایا ہونے نو نہیں بھیجاں گا، اگے یوسف میرے تو دور ہو گیا ہے، ہونے بھی دور ہو جائے گا۔ ساری رات یعقوب نبی روندے رہے کہ مولا اگلا امتحان شروع ہون لگیا ہے، 40 سال دا عرصہ گزر گیا ہے، ہجر یوسف اندر روندیاں، ہن بنیامین بھی جدا ہون لگیا ہے۔ اگلی صبح ہی ہے یہودا کے ود کے کہندا ہے ابا جی میں وعدہ کرنا وا میں لے کے آواں گا، وعدہ کرنا تواڈے نال، وڈے بھائی نے عہد کیتا ہے۔ فرمایا ٹھیک ہے اللہ دی رضا واسطے تسی عہد کر دے ہو اللہ دے نام دا کہ بنیامین دی حفاظت کرو گے؟ جی ابا جی عبادت کرانگے۔ وڈے بھائی نے ذمہ اپنے سپرد لے لیا ہے، ہن انہاں نوں لے کے حضرت بنیامین نوں لے کے 10 سواریاں دی اوپر سوار نہیں چل پے مصر وال چلنا شروع ہو گئے۔ جدوں مصر دا دروازہ آیا ہے، 5 دروازے سن مصر دے، یعقوب علیہ السلام دی وصیت سی کہ سارے ایک دروازے چوں نہ گزرنا، کھلر کے دروازیاں دے وچوں گزرنا۔ سارے جڑے ماما والوں قریبی سن کٹھے ہو کے مصر دیاں دروازیاں چوں لنگ گئے۔ بنیامین علیہ السلام کلے کھڑے رہ گئے کہ ماں دا سکا تے حضرت یوسف علیہ السلام ہی ہیں، او تاں جدا ہو گئے تے یوسف علیہ السلام دے سپاہی انہاں دے انتظار دے اندر سن۔ جدوں انہاں بنیامین علیہ السلام رضی اللہ تعالی عنہ روندیاں دیکھیا، دوڑے آئے، حضرت یوسف علیہ السلام نے اطلاع دیتی، لباس بدلیا، آگے اس دروازے تے بھیس وٹا کے ہاتھ پکڑ کے کیا کی ہویا جے تیری ماں دے نال دا آج تیرے نال کوئی نہیں، تیری آنکھاں دے سامنے آ میں تینوں نگانا دروازے چوں گزاریا ہے۔ حالانکہ حقیقت یہی ہے، نسبت ہے، حکمت خدا بندی ہے، اس نو پوشیدہ رکھیا جا رہا ہے۔ بھائیاں دے جرمٹ اندر چھوڑیا تے نکل گئے، تخت تے جا کے جلوہ فروز ہو گئے۔ انہاں نوں بلا لیا ہے، بنیامین بھی آگے، باقی 10 بھی آگے۔ شمون تا پہلے ہی مصر دے اندر موجود سی، انہاں واسطے کھانے دا انتظام ہے۔ حضرت بنیامین کمرے دے اندر بلا لیا ہے، کمرے دے اندر بلا کے علیحدہ ایک مقام تے بٹھا لیا ہے۔ اپنے بیٹے نوں بلایا، یوسف علیہ السلام نے فرمایا پتر اس کمرے دے اندر تیرا چاچا ہے ابن یعقوب ہے، دوسرے کمرے دے اندر جڑے 10 افراد نے وہ بھی تیرے چچے اور تائے نے، سن
لے پتر اس گل میری غور نال سن لے چلا جا بنیامین دے کول باقی دساں تے راز نہ کھلے بنیامین دے قریب جا کے اپنا تعارف کروا دیں اگر تینوں دیکھ کے رون لگ جائے اس نو اپنا تعارف کروا دے اج راز کھول دے پردہ اٹھا دے تاکہ بھائی نو سینے نہ لا لواں بڑی مدت گزر گئی ہے اس سینے نو بنیامین دے سینے دے نہ لگیا ہن باپ یعقوب دی یاد ستاندی ہے اپنے بیٹے نو بھیجیا ہے حضرت بنیامین دے قریب آئے حضرت بنیامین نے جدوں نین نقش دیکھے شباہت دیکھی اکھاں بھر آئیاں حضرت یوسف دا پتر کہندا کی گل ہے بنیامین کیوں پہ روندے ہو کی دساں تانوں میرا ایک بھائی سی اے عزیز مصر دے پتر او دا میرا بھائی سی 40 سال دا عرصہ گزر گیا ہے جدائیاں پئیاں آئیاں تیری صورت میرے اس بھائی دے نال ملدی ہے اوندا نام یوسف جی کڑاوا ماریا بھتیجے نے چاچے نو جپی پا کے کیا میں ابن یوسف اگر تو ابن یعقوب ہے میریاں رگاں دے اندر بھی یعقوب علیہ السلام دا خون موجود ہے سینے دے نال لالے زارو قطار حضرت بنیامین رون لگے اکھاں دے اندر آنسو جاری ہو گئے پیچھو یوسف علیہ السلام بھی آئے سینے نال لا کے کیا اجے اس نو راضی رکھو دوجیاں بھائیاں تے راز نہ کھلے میں تینوں کسی تدبیر دے نال ایتھے ہی روک لینا ہے نال نہیں تینوں جان دینا تاکہ والدین بھی پھر ایتھے بلائیے جدوں انہاں دیاں سواریاں تیار کیتیاں گئیاں نا گلہ اتے لدیا گیا 11 سواریاں گلہ اتے لدیا آیا تے شاہی پیالہ حضرت بنیامین دی بوری دے اندر ڈال دیتا گیا جیڑا گلہ لے کے جا رہے سن او دے جدوں پا دیتا گیا نا پہلے بات طے ہو گئی سی ادھر 11 پرا چلے ہی نے تے پیچھے سپاہیاں کیا بھی شاہی پیالہ چوری ہو گیا او کنانیوں اپنے سامان دی تلاش کرو نہ کیا سی نبی دی اولاد نہ چوری ساڑھے تے آئی نہیں لہذا نہ کیا تلاشی لینی 10 پائیاں دی تلاشی لے لئی سامان دی اگو بنیامین دا سامان رہ گیا کلے دا جی دی ان تلاشی لینی یوسف علیہ السلام کڑے ان سائڈ تے پر میں دی تلاشی رہن دیو انہاں نو جان دیو 10 دے 10 بول کے کہنے لگے دی تلاشی کیوں رہن دینی تلاشی لو ورنہ اے باپ یعقوب دے کول جا کے کہے گا کہ جدو میری تلاشی دی باری آئی میری شرافت دیکھ کے انہاں انجی چھوڑ دیتا ہے ان دی بھی تلاشی لو جدو سامان کھول لیا تے پیالہ نکل آیا 10 نے سر پکڑ لیا بھی ہون کی بنے گا ہم آیا کہ تسی جان دے ہو قانون ہے شریعت بھی یہی کہن دیئے کہ جی دے کلو سامان نکلے انہوں غلام بنایا جا سکتا ہے اوہ دی شریعت سی ابراہیم علیہ السلام دی تے لہذا ہے کوئی نہیں جائے گا بنیامین تھا ہی رہے گا ایک بھائی جڑا یعقوب علیہ السلام نال معاہدہ کر کے آیا جی میں لے کے آواں گا انہیں حال دعائی پائی انہیں باقی بھائیاں نو کہا بھی بنیامین تو نہیں جان لگیا چوری وہ دے کلو نکل آئی ہے عزیز مصر نے انہوں نے اپنے کور رکھ لیا ہے تسی نو چلے جاؤ میں اتھے ہی رہاں گا میرے انہوں جرت نہیں میں باپ دا سامنا کر نو دے نو کنان پہنچے یعقوب علیہ السلام نو پتہ لگیا پھر جدائی دے زخم تازہ ہو گیا اکھاں چانسو جاری انہاں نال گل کرنی چھڑ دیتی انہاں نواں فیصلہ کیتا بھی باپ نے انہوں گل کرنی چھڑ دیتی ہے انج کرو کہ چلو مصر چلیے عزیز مصر نو کہیے بھی یہاں تا سانو بھی اتھے رکھ لے گھر تا سی جان والے رہے نہیں ان باپ روندا ہے رات دن بنیامین دی جدائی اندر بھی جدوں اے آن لگے نا تو یعقوب علیہ السلام نے خط لکھیا فرمایا میرا خط لے جاؤ عزیز مصر نو جا کے خط دینا اس خط دی تاریخ سی کہ عزیز مصر میرا بیٹا بنیامین چوری نہیں کر سکتا میں نبی ہاں یعقوب نبی ہاں اس نو واپس بھیج دیو اس نو واپس بھیج دیو ان دی جدائی میرے کولوں برداشت نہیں ہوندی پہلے یوسف دی جدائی اندر روندیاں 40 سال دا عرصہ گزر گیا ہے ہن بڑا پائے عمر دا آخری حصہ ہے 100 تو زیادہ عمر ہو گئی ہے تقریباً 140 سال دے قریب عمر ہون والی ہے فرمایا ہن عمر دا حصہ ہے بڑا پائے ہن جدائی برداشت نہیں کیتی جا سکتی ادھر بھائی جدوں مصر پہنچے یوسف علیہ السلام نو خط دکھایا اکھاں چانسو جاری ہو گئے زارو قطار رون لگے فرمایا میں ابن یعقوب ہاں میں یوسف ہاں ساریاں دا وجود کمبیا ہے تے باری باری سینے نہ لگ دین روندے پہل آپ نے یہودا نو قمیض دے کے فرمایا جا میرا قمیض لے جا تاریخ طبری والے لکھیا ہے 3 دن تے 3 راتاں دی مسافت سی فرمایا قمیض لے جا تے باپ دیاں جا کے اکھاں تے پائیں بنائی واپس آ جائے گی
ادھر کھوڑا مصر تو دوڑن لگیا ہے 3 دن تے 3 راتاں دی مسافت تے قمیض ہے یعقوب علیہ السلام ادھی رات دا ویلا ہے اپنی حویلی چلنا شروع کر دیتا ہے خدام پوچھ دینے کی گل ہے کیوں پہ چل رہے ہو فرمایا مینوں یوسف دی خوشبو آ رہی ہے مولانا عبدالستار اہل حدیث دا قلم وجدی چایا آخر نبی نو کنڈ دے پیچھے دا علم نہیں اہل حدیثاں دا مالوی بھی لکھن تے مجبور ہو گیا ہے کہندا اس دن یعقوب نبی نے اس دن یعقوب نبی نے اتے خبراں غیب سنایاں لے بیلی اج سجنا ولوں سانو ٹھنڈیاں ہواواں آیاں قمیض جو یعقوب علیہ السلام دیاں اکھاں تے پایا گیا بینائی واپس آ گئی آخر نبیاں اور ولیاں دیاں نسبت رالیاں چیزاں براکات نہیں یوسف علیہ السلام دے کرتے دیئے شان ہے کہ اگر یعقوب علیہ السلام دیاں اکھاں تے پایا جائے بینائی واپس آ جان دیئے تے یوسف نبی دی عظمت دا کون اندازہ لا سکتا ہے اللہ نے ان ہستیاں نو پھر یعقوب علیہ السلام پہنچے پھر وہ تعبیر بھی پوری ہوئی پائیاں سجدہ بھی کیتا مصر دے اندر 140 سال عمر پا کے آپ دا وصال با کمال ہویا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے وما علینا آفتے اللہ مقدہ جا رہے ہے کوئی انتظام کرو فرمایا انج کرو مصر اندر چلے جاؤ میں نو پتا لگ گیا کہ جڑا مصر دا حاکم ہے وہ بڑا عدل پسند آدمی ہے اپنے تے بیگانے دا امتیاز نہیں رکھیا جاندہ وہ تھے دکھ وے کیا جاندہ ہے بھائی جدو مصر وال سفر کر دیاں آئے مصر دے ایک مرکزی دروازے تو اندر داخل ہوئے جدو 5 دروازے سن مصر دے مین دروازے جدو مصر دے اندر شام والے دروازے تو داخل ہوئے سپاہیاں